نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه سبحان الله ونصلي ونسلم على رسوله الكريم الأمين سبحان الله وعلى آله وأصحابه الذين هم خلاصة العرب العرباء وخير الخلائق بعد الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فادعوا الله مخلصين له الدين سبحان الله اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وعترته وبارك وسلم ثم صل عليه ساڈے سارے دا اتھے جمع ہونا اللہ اپنی رحمتاں نال قبول و منظور فرمائے آمین مینوں اللہ اے توفیق دے کہ میں ہر قسم دی ضد تو ہٹ دھرمی تو اور دھڑے بندی تو ہٹ کے اس نیت نال تہاڈے نال گفتگو کراں کہ میرا اللہ میرے تے راضی ہو جائے آمین تہاڈے کولوں امید رکھساں کہ تساں بھی ہر قسم دی ہٹ دھرمی تو کنارہ کر کے
اے نہ ویکسو کہ آکھن آلا کون ہے، بلکہ اے ویکسو کہ وہ آہ کے رہے۔ میں اپنی پوری تقریر نہ کسی نو زج کرنا نہ کسی تے ہٹ کرنی، اس واسطے کہ اے شرافت دے خلاف ہے، اور میری رگاں وچ ایک شریف باپ دا خون دوڑدا ہے۔ میں تہاڈے قصبے چ پہلی دفعہ آئے، اور اس نسبت نال میں اج او واز کرنا جڑا آمنہ دے لال نے سب تو پہلے دن کیتا ہے۔ میں بالکل قاعدے دی جڑی پہلی تختی ہوندی ہے الف با تا، انہی یار میں بھی ابتدائی واز کروں۔ نبوت دے ملن تو پہلے 40 سال میرے آقا نال مکے دے کسی ایک بندے بھی اختلاف ہو سب نے منیا، اور منیا بھی کہ جداں آپ مکے دیاں سڑکاں تے گلیاں تے آندے کوئی بندہ نہ لے کے نہیں بلیندا، ہر بندہ آکھ رہا او صادق جا رہا، او امین جا رہا۔ سبحان اللہ۔ صادق منے، امین منے، اپنے جھگڑیاں وچ تے اپنے اختلافات وچ تے اپنے رولیاں وچ انہاں لوگاں نے آمنہ دے لال نو سالس بھی منیا تے جج بھی منے۔ سبحان اللہ۔ میں ایسے علاقے کھلوتا ہوں جتھے رولے بڑے ہیں، اللہ تو ان پناہ چ رکھے۔ تے جڑے ویلے جھگڑے ہوندے نے برادریاں دے تے دویاں برادریاں نال بس سالسی فیصلہ کریندے ہو کیو جے بندے نو سالس مندے ہو۔ تساں گونگے ہو؟ مانتا لگدا گونگے ہو صاحب، بالکل ہی چپ کر کے، یا تساں گونگے ہو یا میں سمجھدا زنانیاں دا مجمع۔ ہوں آ کرو، یہ زبان نال نہیں کرنا تو سر نال کرو۔
میں نہیں پتہ لگے بھی تواڈے پلے کوئی گل تقریر شربت بنفشا تو نہیں پہ میں گھول کے تھوڑا پوانا. سالس مندی ہو اس بندے نو جڑا عقل مند ہوے دانا ہوے معاملہ فہم ہوے صاحب الرائے ہوے فیصلے کرن دی قوت رکھدا ہوے. مکے دے لوگاں نے میرے نبی نو سالس من کے اس گل دا اقرار کر لیا کہ مکے دی دھرتی تے تیرے تو ود کے عقل مند بھی کوئی. اے میں زندگی دے کس حصے دی گل کر رہا؟ شاباش شاباش یار تو کرسی دیوا میں تھوڑے ہاتھ رکھا دو سو بالکل ہی من کھلار دیتا. اے میں آپ دی زندگی دے کس حصے دی گل کر رہا؟ انشاءاللہ میں ایو جی تقریر کرنی ہے جیڑی تواں یاد ہو جانی. ون کے سناؤ اپنی والدہ نو بہناں نو دھیاں نو جے ہمت پہ ونجے تا بیویاں نو. اے میں کس حصے دی گل کیتی؟ صادق امین ساڈے رولیاں دا سالس بھی ہے فیصل بھی ہے جج بھی. 40 سال تو بعد میرا نبی کیڑی گل منوانا چاہتا کہ جو ہی وہ کلمہ زبان مقدس تو باہر نکلیا تا دوستیاں دشمنی وچ ایک لمحے محبت دی جگہ عداوت آ گئی پیار دی جگہ بغض آ گیا. یہ لوگ آدھے ہیں نا صادق جا رہے ہیں انہاں لوگاں کیا انت کذاب. تے جڑے کدی سالس مندے ہیں نا انہاں آکھیا انت مجنون. انت شاعر انت ساحر. اللہ نے بھی پھر مجنون علی گل دا بڑا ہی جواب دیتا. اللہ نے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون. کرو ترجمہ. من قلم دی قسم ہے اور جو کچھ وہ لکھتے ہیں نا مجھے اس کی قسم ہے. میں 2 قسمہ چاہ کے میرا سونا تین یقین دیوانا کہ تو مجنون نہیں. پھر بڑی خوبصورت اللہ نے گل کی قسمہ بھی چاہیے نالا کیا اما بے نعمت ربکا بے مجنون. میرا سونا تو مجنون نہیں. اس دی دلیل اے وے اساں تن قرآن جیسی کتاب دیتی ہے قرآن اساں مجنوناں نو دینے ہونے. ما انت بنعمت ربک مجنون. ایک منٹ پہلے کی آنکھ ہے سبحان. میرے نبی کوئی صفات آ گئے جڑے ہائی تے گئے ہوتے عمرے تے گئے ہوتے وہ صفا مروہ دے درمیان بھج دے ہیں وہ صفا پہاڑی تے چڑھ دے ہیں
اتھائی میرے نبی کھلو قوم دامن اچ توجہ ہے تو میرے نبی نے فرمایا میں تہاڈے بھی 40 سال دا ایک عظیم عرصہ گزاریا اس وچ میرا بچپن لڑکپن جوانی میری تجارت سفر حضر خوشی غمی شادی بچے اور مکے کے لوگوں میری اس 40 سالہ طویل زندگی میں میری زندگی کی سفید چادر پر کوئی داغ دکھا سکتے ہیں؟ اللہ نہیں نہ سمجھے سمجھو آت نبی پاک نال جی محبت ہر مومن نو ہوندی ہے نا تو نبی پاک دی عظمت بیان ہو جائی تو تساں کہو سبحان اللہ میری زندگی کی سفید چادر پہ کوئی داغ دکھا سکتے ہو؟ کتھے کھلو کے چیلنج کی جدے طائف ہو عراق ہو بچپن دے یاراں وچ جوانی دے دوستاں وچ اور کیوں بھائی بچپن دے یاراں کولوں یاراں دیاں گلاں لکیاں جوانی دے یاراں کولوں یاراں دیاں گلاں چھپیاں بچپن کے یاروں میں جوانی کے دوستوں میں جنہ دے رلے بکریاں چرائیاں سفر کیتے بچپن اور جوانی کے یاروں میں کھڑے ہو کر میرے نبی نے چیلنج کیا تھا میری گزری ہوئی زندگی کی سفید چادر پر کوئی داغ دکھا سکتے سمجھ آئی تو ان کے اگلی بھی گئی نہیں یہ تو میں سمجھا سا پھر تو انہیں دی حقیقت سمجھ آسی بھئی کتنا مشکل ہے بیٹیاں دا بندہ ہوئے یہ توڑے شہر دا اتھے کرے منہ کالا زنا کرے بدکاری کرے حرامکاری کرے تھانے ایف آئی آر درج ہو جائے ایف آئی آر ہی بڑی ترکڑی پولیس لگ جائے پیچھے بندہ بیٹیا تو جائے نس پہنچ جائے کراچی ون کے زلفاں ودھائے داڑھی رکھائے گیرو رنگ دے کپڑے پائے ہاتھ 500 دانے دی تسبیح رولے بند کمرے محفل ذکر کروائے اللہ ہو کراچی دے لوگاں نو آکھے میں ولی منو میری داڑھی ویکھو زلفاں ویکھو جبے ویکھو کبے ویکھو تسبیح ویکھو ذکر ویکھو میں ولی منو ہو سکتا کراچی دے لوگ دھوکا کھا جان مزہ تو تائنا بٹیاں دے وچ کھلو کے آکھے من ولی منو تے بٹیاں دے لوگ آکھے ولی صاحب ذرا کھلو وہ نا اساں ایف آئی آر کڑھا کے لے آنے ہیں تیری ولایت دس دیں تین ہون تو ان سمجھ آئی میرے نبی نے چیلنج کتھے کھلو کے کی بچپن دے یاراں وچ جوانی دے دوستاں وچ جنہاں نال سفر کیتے بکریاں چرائیاں خلوتاں جلوتاں میری زندگی کی سفید چادر پر کوئی داغ دکھا سکتے ہو؟ قوم کی آنکھیں بخاری نے نقل کی جربنا لکا مرارا ما رائنا فیکا الا صدقا آمنہ کے جائے ہم نے بارہا تیرا تجربہ کیا ہے ہم نے تجھے ہمیشہ سچائی پایا
ایک منٹ پہلے دی گل نے پیغام سناون تو جڑا اج میں تانوں پیغام سنانا چاہتا یہ من اللہ توفیق دے وے تو سب ہر قسم دی ضد کڈ کے میرے اس پیغام نو سننا ہے میرا نہیں آمنہ دے لال دا پیغام پھر ایک قرآن دا پیغام اگلی گل سنو اللہ دی قسم ہے یہ کتاباں چ گل لکھی ہوئی نہ ہوندی انجے کسی تاریخی کتاب دی گل ہوندی نا میں کدی بھی نہ من وہ منن دی ہے ہی نہیں لیکن مننی پوندی معتبر کتاباں چاہے ذرا سنو بھئی دنیا انج بھی کدی ہوئے آپ نے فرمایا سچا پایا کہ ہاں فرمایا میں پہاڑی دے اتے ہاں تساں دامن چو پچھو جو کچھ میں نظر آ رہا او تہاں نظر نہیں آ رہا اگر میں آکھاں کہ دوے پاسو فوج آ رہی ہے لشکر تہاڈے تے حملہ کرنا چاہتا میری گل منو گے جڑے قوم دے وڈیرے آئیں تے سردار آئیں تے چودھری آئیں تے خوانین آئیں تے سیاسی لیڈر آئیں انہاں سوچیا ساڈی لڑائی کسی ملک نال نہیں ساڈا جھگڑا کسی قوم نال نہیں ساڈا اختلاف کسی برادری نال نہیں یہ فوجاں لے کے کون آ گیا او اتے چڑھ گئے میرے نبی دے نال ون کھلو کتنے فوج تو ہم نظر نہیں آ رہی انہوں نے کیا ایک فوجی بھی نظر نہیں آ رہے ہیں ایک سپاہی بھی نظر نہیں آ رہے ہیں فرمایا اکھاں نال ویکھ چکے ہو کوئی فوجی کوئی لشکری کوئی سپاہی نہیں ہن میں آکھدا کہ فوج آ رہی ہے منو گے تو قوم دے لوگاں نے آکھیا تیری 40 سال دی زندگی دی صداقت امانت دیانت شرافت اور سچائی اس گل دے آکھن تے مجبور کر رہی ہے ساڈیاں اکھاں دھوکا کھا سکدیاں محمد دی زبان جھوٹ نہیں بول صلی اللہ علیہ وسلم ایک کداں دی گل تھوڑی دیر حالے کوئی صفات میرے نبی کھلوتے ہیں انہاں کو پوچھ رہے ہیں من کنیے پایا کدی میری زبان جو جھوٹ سنے ہن میرے نبی منوانا کے کیڑی گل واز کیا چنگے بھلے پڑھے لکھے تعلیم یافتہ میں ہماتنا دی کے گل کر چنگے بھلے پڑھے لکھے تعلیم یافتہ حضرات تک دا خیال ہے کہ مکے دے لوگ اللہ نو نائن مندے تے نبی پاک انہاں کو نو اللہ منوانا چاہنے ہیں اللہ نو منو اے جھگڑا اے جھگڑا نہیں مکے دے لوگ اللہ نو مندے ہیں ہن تساں وی آپ دلیل دے سو تے تساں وی آکھ سو بھیا مندے ہیں کعبے نو کیا دے ہیں بیت اللہ کہندا گھر اللہ نو نائن مندے تا بیت اللہ کیوں آدے ہیں میرے پیارے پیغمبر والد محترم دا کے نام ہے عبداللہ یہ اللہ نو نائن منے دے تا پتران دے نام عبداللہ کیوں رکھے نے آئیں تیسری دلیل میری بڑی نفیس ہے تے نفیس دماغوں نو سمجھ آئے گی تے جنہوں نو سمجھ آئے گی انہوں نو مزہ بڑھا ہے وقت ایک میری گونگے مر دیتا ہے تو میں اخیر تک جگہ ہی رکھنا ہے
मुशरिक है ना, वो कौन है? मुशरिक कौन होता जेड़ा के करे? शिरक किस्म शिरक किस्म आदे अल्लाह दी जात नाल या अल्लाह दियां सिफतां नाल मखलूक चू कहनू कहंदे नाल शरीक करे। मालूम होया बंदा मुशरिक बनदा ही तां है जदां पहले अल्लाह नू मन्ने, नहीं तो शरीक कहने नाल बनावना। आई समझ के? हाले भी कोई नहीं आई। चंगे भले लोगों का ख्याल है कि नबी पाक दा ते मक्के दे मुशरिकां दा इख्तिलाफ ते झगड़ा इस विच आई कि मक्के दे लोग अल्लाह दियां सिफतां नाल मनेंदे। जिहड़ी अल्लाह दियां सिफतां खालिक राज़िक मालिक ये मक्के वाले नैन मनेंदे ते नबी पाक उन्होंने मनवाना चाहते हैं। मनो राज़िक अल्लाह खालिक अल्लाह मालिक अल्लाह। ये झगड़ा नहीं। आज जेड़े नवे आए हो ते पहली मेरी तकरीर सुन रहे हो, थोड़े दिमाग जरूर चक्कर आसी लेकिन हौसले च रहे है। मक्के दे मुशरिक अल्लाह दियां सिफतां ग्यारहवां सिपारा सूरत यूनुस आयत नंबर 31। याद रहा वैसे वीडियो ही बन रही, ये बाद नहीं जा सकती, मेरी तकरीर दोबारा सुनी जा सकती। सूरत यूनुस 11वां सिपारा ते आयत नंबर 31। जाओ जाके घरों में पढ़ो। मैं पढ़सा भी सही, आयत भी पढ़सा ते तर्जमा भी करे सा, लेकिन तुसा अखा बंद करके मेरे तर्जमे ते एतबार नहीं करना, बिल्कुल नहीं। घर जाना, मस्जिद जाना, जिस आलिम का तर्जमा तेरे खारे चे उठा। मैं नहीं आखदा कि देवबंदी आलिम का तर्जमा चाह, बिल्कुल नहीं आखदा। बरेलवी आलिम, देवबंदी आलिम, अहले हदीस आलिम, शिया आलिम, जिसका भी तर्जमा तेरे घरे च चाह, खुदा दी कसम उवा माना करे सी जड़ा मैं हूं करके जा रहा। ये कोई आलिम दुआ तर्जमा कर देवे, इस जहान भी पूछ सकना ते मैदान माशरे च मेरे गिरबान ते हाथ रख सकना कि तू गलत तर्जुमा करके गया। कुरान पढ़ो, जिस आलिम का तर्जुमा है, किसी मसलक का आलिम है, उठाओ पढ़ो। और नौजवानों और तालीम याफ्ता नौजवानों और पढ़े लिखे नौजवानों, तालीम तो के सिखाती रोशनी। FA BA MA LLB ये तालीम के सिखा रही है। ये तालीम तो सिखा रही है अखां दे उत्ते हाथ रख के ना दुए दे पिछू भज। तेरी तालीम नूं मैं अग ना लावां। खुदा दी कसम अलिफ नूं पीली समझण वाला जट होवे ना, अनपढ़ कख ना जानदा होवे, उस कोल पूछया जावे ये काम क्यों करेंदे हो बुजुर्गो, आके मेरे मां प्यो करेंदे। कोई अफसोस, कोई अफसोस। तालीम होवे MA, उतो होवे LLB, वत होवे प्रोफेसर, वत होवे डॉक्टर, वत MA BA पढ़िया लिखा नौजवान, उसको आख्या ये काम क्यों करे ना, आके मेरी नानी करेंदी है।
تیری میں تعلیم آگ نہ لائیں؟ تعلیم تلے سکھایا؟ اور نوجوانوں، علم نور ہے، علم آنکھیں بند کر کے کسی کے پیچھے بھاگنے نہیں دیتا، علم سکھاتا ہے جستجو، تحقیق، تفتیش، پرکھو۔ اللہ کا قرآن پڑھو، پڑھو قرآن اللہ کا، ترجمے کے ساتھ پڑھو اللہ کا قرآن، تحقیق کرو ہر مسئلے کی۔ میں بندیالوی گل کر دیتی، ٹھیک ہے جی، نعرہ تکبیر، نا مولانا مشاہد گل کر، بڑے عالم ہیں جی، مفسر قرآن ہے، جو کہا ہے سچ کہا ہے۔ بندیالوی گل کرے، مولانا شعیب صاحب گل کرن، انہاں کول پوچھو مولانا ایک گل انج کیوں؟ کوئی دلیل اپنے مسلک دی، اپنے عقیدے دی دلیل دے۔ یہ تساں ہو جاؤ نا سدھے تو مولوی ہو جان گزدار سدھے، تساں بگاڑے آئے، اور جو آدھے رہے تساں اس نوں تو تحقیق ہی نہیں کی، تساں پرکھ ہی نہیں کی، تو جستجو ہی نہیں کی تھی۔ کتنے نوجوان ہیں پڑھے لکھے بابو جڑے آدھے مولوی آپس میں لڑتے ہیں، مولویوں کا اختلاف ہے، مولویوں کا جھگڑا ہے، وہ مولوی کچھ کہتا ہے، وہ مولوی کچھ کہتا ہے، اساں تو مسیح تے ونجنا ہی چھوڑ دیتے۔ کیا بات ہے بھائی، آپ بڑا فیصلہ کیتا ہی۔ ڈاکٹر نہیں لڑتے، اے مریضاں نوں جے لے ویندے تے ایک ڈاکٹر نوں کہندے او تشخیص ہور کریندا تے دوسرا ڈاکٹر ہور کریندا، نہیں لڑتے۔ یونانی حکیم تے MBBS ڈاکٹر انہاں دی لگدی آپس حکیم آدن نزلہ جڑا بندے لگدا نا، نزلہ یہ دماغ دی کمزوری دی وجہ تو، ڈاکٹر آدن نک دی ہڈی ڈنگی ہوندی ہے تاں لگ، چلو سبب وچ اختلاف ہو گیا۔ ہومیوپیتھیکل دی سنو تو ہو رہا، میں تو سامنے نہیں کھڑا، میں نے بخار ہو گیا، ایک ڈاکٹر نے دکھایا، وہ ایران چ آیا، ایران چ رہ کے آیا، میں دکھایا، اس کا ٹائیفائڈ، میں 2 دن دوائیاں کھا دیا، کوئی فرق نہ پیا، تو ایک اور ڈاکٹر سرگودے میں اس کو گیا، میں چیک کروں سکا معمولی بخار ہے، صبح نہیں ہوگا، میں کہا فلانا ڈاکٹر آدھا ٹائیفائڈ ہے، کہا بکواس کرتا ہے، بالکل جڑے میں لفظ تم سنا، بکواس کرتا ہے۔ وہ ایران چوا کے آیا، اس نے پاکستان دی آب و ہوا کتوں پتہ لگا۔ تے جلے مریض لے جاؤ تے ایک ڈاکٹر کچھ جاکھے تے دوسرا ڈاکٹر کچھ جاکھے، بس سیاںا بندہ اوہ ہوندا نا جڑا آکھے بھئی ڈاکٹر او انجا تھا اساں تا علاج کروانا ہی چھوڑ۔ بڑی سمجھداری دے فیصلے نے، بڑی عقل مندی دے فیصلے نے۔ اس ویلے تو تحقیقاں کریں دیو کیڑا ڈاکٹر چنگا، بس ساڈے جٹ دن کہندے ہاتھ شفا ہے، نہیں ہوتی۔ ہر وکیل لکھایا BA LLB میاں علی ویندے ہو مقدمہ لڑن، پہلا جڑا چیمبر ہوگا وکیل دا اسے چ وڑ ویندے ہو، وکیل کر لیندے اس نوں؟ وہ وکیل نہیں، کیوں نہیں کریں دے اس نے؟ اس تو پہلے تو بڑی تحقیق کریں دے ہو، کیڑا وکیل چنگا، کیڑا اچھا مقدمہ لڑدا، کدائی جج نال تو نہیں رل کھلو، تاں وکیل کریں دے۔ مکان بناونا انہیں تو میاں علی چوک دوتے مستری تیسی کرنڈی لے کے بیٹھے انہیں بن کے لے آن دیو بھئی آتے مکان پاس آڈا، تیسی کرنڈی اس کو کوئی نہیں، وہ بھی مستری ہے۔ اس ویلے تا بڑیاں تحقیقاں کریں دیو،
چپس کیڑی چنگی لیندا پتھر کیڑا چنگا لیندا وقت دوستاں کول پوچھتے ہو وقت تو مستری نو ملیندے وقت سا دیو بھائی پہلے اپنا کام وکھا جتھے تو کام کیتا نا او کام وکھا میں تاں مکان بنا ورنہ اکثر مستریاں دی عادت ہے تو سانوں نو آکھو پانی اس پاسے کڈ او اس پاسے بس مکان بنانا چھوڑ دیں ہو ہر معاملے تحقیقہ کریں رہنا دین ایسا شدھ آ گیا اتھے تین تحقیق کرن دی کوئی ضرورت نہیں چھوڑ دے بندیاں نو تے چھوڑ بریلویاں نو نہ دیوبندی عالم دی من نہ بریلوی عالم دی من اللہ دے قرآن دی من پڑھنا قرآن پڑھ قرآن تو صاحب زوات ساڑھے کول دا سر کھرکن دا ویل کو نہیں کئی آدھن ساڑھے کول تا مرن جوگا ویلا بھی نہیں آدھے ساڑھے کول تا مرن جوگا ویلا بھی لگ جا سی پتا قیامت آلے دیا لگ جا سی پتا اے قرآن ایسے واسطے آیا ہی نا بے گلافاں چ لپیٹ تے خشموں چ لپیٹ تے چوم تے اکھیں تے لا تے اتلے پھٹیاں تے رکھ تے عدالتاں چ قرآن سر تے چاہ اسے واسطے آیا ہی یا اس واسطے آئی بھی پیسے لین دین دا رولا میں اتنے دیونے نے ساکہ نہیں تو اتنے دیونے نے ساکہ میں قرآن تے رکھے نا تو چال ہے یہ تھوڑی حالت ہے یہ تو سا قرآن نال سلوک کیتا پڑھو نا قرآن میں تو ان فارمولہ دا سہنا آؤ میرے نال اتفاق کرو نوجوانوں اور پڑھے لکھے نوجوانوں ترجمے والا قرآن لاؤ بازار سے ترجمے والا قرآن لے آؤ تو سن رکھو کیڑے عالم دا لے آؤ دیوبندی عالم دا لے آؤ اپنی گل کرے سی بریلوی دا لے آؤ اپنی گل کرے سی الحدیثہ دا لے آئیے اپنی گل کرے سی میں ادا نہ دیوبندی عالم نہ بریلوی عالم نہ شیعہ عالم نہ الحدیث عالم میں وہ عالم تو دس رہا ہوں جس نے ہندوستان سب تو پہلے قرآن دا اردو ترجمہ کیتا حالے دیوبند دا مدرسہ بھی نہیں بنے ہو تے حالے بریلی دا مدرسہ بھی نہیں بنے اے دیوبندی تے بریلوی کتھوں ٹرے مدرسے تو اسا اس کو مذہب بنا لے حد نہیں ہوگی یہ ہو گیا مسلک یہ ہو گیا مذہب کیوں بھائی پڑھے لکھے لوگوں علی گڑھ دے پڑھے انہوں علیگ نہیں آدھے علی گڑھ کے پڑھے ہوئے علیگ مظاہر علوم کے پڑھے ہوئے مظاہری جامع ازہر کے پڑھے ہوئے ازہری دیوبند کے پڑھے ہوئے دیوبندی بریلیوں کے پڑھے ہوئے یہ کوئی مذہب کا نام ہے اور بندہ آکھے بھئی جنت صرف دیوبندیاں جاننا عرب والے کدے ویسے وہ دیوبندی ہیں یہ کڑی گل نہیں ایک مدرسے نال نسبت ہے جس عالم دا نام میں لے رہا ہوں اس وقت دا عالم ہے جہاں دیوبند تے بریلی دا مدرسہ نہیں بنیا اور مزے دی گل ہے ایسا عالم ہے دیوبندی بھی اس نو منین تے بریلوی بھی منین چلو ہوں تو متفق علیہ ہو گیا ہوں تو اتفاقی عالم ہو گیا شاہ عبد القادر محدث دہلوی شاہ عبد القادر محدث دہلوی اردو ذرا پرانی ہے ہندوستان دی پرانی لیکن تو سمجھ جاؤ او قرآن لے آؤ میاں علی جو مل جائے سرگودا جو مل جائے لاہور تو مل جائے پنڈی تو مل جائے امید ہے میاں علی تو مل جائے کس عالم کا ترجمہ میں دسے محدث روز ایک رکوع پڑھ صرف ایک نال ترجمہ ہو جے نہیں پڑھے ہوئے تو جڑا تھوڑا پتر تے دھی 7ویں 8ویں جماعت بھی پڑھ دیں انہوں نے آکو پتر سنا اس کو سنو کوئی تفسیر نہیں ویکھنی چونکہ چنانچہ اگرچہ مگرچہ یعنی کہ
بالکل نہیں جانا آسے پاس، صرف لفظی ترجمہ، اس تے غور، تدبر، فکر، سوچ. یہ ایک مہینے تو بعد صراط مستقیم نظر نہ آوے نا، جو مرضی سزا دے. پڑھو. تین کوئی عالم اس طرح دی آفر نہ کرے سی. ہر کوئی آکسی قرآن تیرے پڑھن دی کتاب نہیں، اساں پڑھنی ہے، اساں پڑھنی ہے تو تساں لڈو کھوانے، تہاڈا کام ہے ختم پڑھاؤ تے کوئی چاول پکاؤ تے حلوہ پکاؤ تے تہاڈا کام ہے، بس تہاڈا حق ادا ہو گیا. خود پڑھو نوجوانوں، میری نصیحت پہ عمل کرو، قرآن پڑھو. کسی دی گل میرا جملہ پسند آوے نا تے سمجھ بھی آ جاوے تا ایک سبحان اللہ آکھنا اے میرے دل ذرا ٹھڈ پے جائے. ٹھیک ہے؟ کسی دی گل بغیر دلیل دے تے بغیر کیوں کیتیاں نہیں مننی، بغیر دلیل دے اور بغیر کیوں دے مننی ہے تو صرف آمنہ دے لال دی مننی ہے. اے اتھارٹی صرف اس کو ہے. انہاں دے اگوں جڑا بندہ کیوں کرسی نا او دائرہ اسلام تو انہاں دے اگے کیوں کر سکدا تو صرف عرش اللہ ہی کر سکدا. صرف عرش یا ایھا النبیو لما تحرمو ما احل اللہ لکا. میرا سونا پیغمبر جس چیز نے میں تواڈے واسطے حلال کیتا ہی تساں اس نو حرام کیوں کیتا؟ اے کیوں کہہ کیتی؟ ایک جات اللہ کیوں کیتی؟ اس کیوں کرنے چ بھی خدا دی قسم ایڈا لطف ہے نا. او میں ہی ترجمہ کرنا تے او میں لطف پیدا کرنا، او میں ہی ترجمہ کرنا تے پھر بڑا مزہ پیدا ہو جانا. اللہ کیوں کر رہا لیکن انداز دیکھو اللہ کا. غزوہ تبوک آئی تے بڑا ڈاڈا غزوہ آئی تے مشکل لڑائی آئی تے سفر لمبا آئی تے زیادہ راہ کوئی نہ آئی تے سواریاں کوئی نہ آئیں تے 600 کلومیٹر دا سفر آئی تے پیشہ ور فوج نال جنگ آئی. ایو جی مشکل سفر ہوئے نا تے غزوے ہوئے نا اس وچ منافق نہ نمائندے. منافق انہاں لڑائیاں چ ویندے ہیں جتے سفر تھوڑا ہویا، سہولت ہویا تے امید ہویا مال غنیمت لبسی سوکھا سوکھا. اور غزوہ تبوک کی طرف نکلو. ایک منافق آیا، وہ کہا یا رسول اللہ میری ماں بڑی بیمار ہے تے من چھٹی چاہیے. آپ نرم دل ہے، آپ کے اخلاق کے کیا کہیں؟ فرمایا چل تو نہ. دعا وہ کہا میری بیوی بیمار ہے میں چھٹی چاہیے. فرمایا چل تو ہی نہ. تیری آگے وہ کہا میں آپ بیمار سفر دے قابل نہیں، چل تو ہی نہ. 1 2 3 4 5 چھٹی لے دے گئے. اور اللہ پوچھ رہا بے چھٹی کیوں دیتی نے؟ اگر تمہیں چھٹی نہ دے ہوا انہاں ونجنا وقت بھی کوئی نہ ہے. ہون انہاں دے کول آ گیا بہانہ تے پہلے چھٹی نہ ہویا تو وقت منافقت کھل دی آئی. ہون اللہ پوچھ رہا، ذرا ان توجہ کرنی ہے تو پوچھنا ان چاہیے دائی لما ذنت لہم، آپ نے چھٹی کیوں دی؟ عفا اللہ عنکا، اللہ نے آپ کو معاف کر. پوچھنا تھا ان چاہیے پہلے اللہ کیوں نال پوچھیا وقت اللہ کیا چلو معاف کر. ہوں ذرا انداز لکھا ہے تے میرے والے پاسے بھی لکھا ہے. وہ جڑا رب دا میرے نبی نال تعلق ہے، وہ جڑا پیار ہے، وہ جڑی محبت ہے، خدا دی قسم ہے مزہ ہی آ گیا. اللہ نے فرمایا عفا اللہ عنکا لما ذنت لہم، معاف تا میں تن پہلے کر دیتا. ہوں اتنا تو دسو نا بھی چھٹی کیوں دیتی نہیں؟
اتنا تو دسو نا بھائی چھٹی کیوں دی؟ سفر ساڈا تھوڑا جہا لمبا ہو گیا یار، میں تھک تو نہیں؟ سورت یونس کی کیڑی آیت میں دسی؟ یہ تو گھر کے اندر جا کے ترجمہ ویکھنا جی، رات تبوں میں ہاں جی 11 تک ہو، پھر ٹھیک ہے ٹھیک ہو ہاں اللہ کی توفیق کے مطابق سورۃ یونس آیت نمبر قل من یرزقکم من السماء والارض امن یملک السمع والابصار، قل میرے پیغمبر انہا مشرکاں کول پوچھو، ابو جہل کول پوچھ، من کون ہے یرزقو جو روزی دیتا ہے، کم تمہیں من السماء سیدھا میں نہ کرو والارض انہاں کو پوچھ تو ادا روزی رساں کون ہے؟ آسمان تو روزی دین دا کیا مطلب ہے؟ بارش برسا، آسمان تو روزی دین دا کیا مطلب ہے؟ وہ میں آکھ لے سورج دی تپش نال فصلاں پکا کے، آسمان تو روزی دین دا کیا مطلب ہے؟ چند دی ٹھنڈی ٹھنڈی روشنی نال پھلاں دے وچ ذائقے بھر کے، اے بھی آسمان تو روزی دینا۔ والارض اے بندیالوی نالو زیادہ جٹا نو پتا کہ زمین تو اللہ روزی کنیے دیندا، پتہ نہیں کہ کونے پتا، ایک دانا بو کے آندے ہو واتے کونپل نکلی انگوری سٹا دے کیا دے سٹا، اردو چاہتے ہیں کونپل، کونپل انگوری سٹا پتا، اور زمیندارو اے جڑا پتا ہوندا اے سریے دا ہوندا نہیں نہیں کیڈا نرم، پھوک مارو نا دوے پاسے جا لگی، تے کدی نہیں سوچے بے بٹیاں دی سخت زمین نو چیر کے اے سٹا کنیے باہر نکل، کدی نہیں ویکھے زمین تو روزی کنیے دیندا۔ میرے پیغمبر انہاں کو پوچھ زمین و آسمان سے تمہیں روزی کون دیتا ہے؟ کہندا کھاندے ہو، کہندا کھاندے ہو، پوچھنا کولوں کو پوچھ فَسَيَقُولُونَ تو یقیناً جواب میں کہیں گے اللہ۔ کہندا عقیدہ بیان ہو رہے ابو جہل کیا دائی مجھے جو کچھ دے رکھا ہے کس نے دے رکھا ہے؟ اللہ۔ یہ ابو جہل دا عقیدہ قرآن بیان کرنا، امن یملک السمع والابصار ام منقطع، پہلے سوال کا تم نے کیا جواب دینا ہے؟ یہ بتاؤ تمہارے کانوں اور آنکھوں کا مالک کون ہے؟ اے جڑی آنکھیں اور وچ پتلی ہے، اسے دا نا آنکھیں، اسے دا نا نظر ہے، اس دے پچھے دھاگے دی طرح باریک رگاں دا ایک گچھا ہے جس دے وچ خون چل رہا ہے اور اکھاں نو نظر فراہم، شوگر ہائی ہوئے، بلڈ پریشر ہائی ہوئے، وقت تو لیک ہوندی ہے، وہ رگ لیک ہوندی ہے،
تے جلے لیک ہوندی ہے تو نظر آنا معلوم ہوتا ایک پورا نظام ہے کنا دے اندر اکھاں دے اندر مالک کون ہے وہ کہیں گے اللہ من یخرج الحی من المیت زندے سے مردے کو نکالنے والا اور مردوں سے زندوں کو نکالنے والا کون ہے وہ کہیں گے اللہ انڈے تو چوزا تے مرغی چو انڈا جاندار تو بے جان تے بے جان تو کافران دے گھر مومن بچے تے مومنہ دے گھر بدماشاں دے گھر نیک تے نیکاں دے گھر یہ کون ہے وہ کہیں گے اللہ وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ انہاں کو پوچھو اس پوری کائنات دیاں تدبیراں کرن والا کون ہے کوئی بیمار ہو رہا کوئی صحت پا رہا کوئی جیل جا رہا کوئی رہائیاں پا رہا ہے کسی دی شادی ہو رہی ہے کسی یہاں طلاقاں ہو رہی ہیں کسی یہاں بیٹے بیٹے بیٹیاں کوئی نہیں کسی یہاں بیٹیاں بیٹیاں بیٹے کوئی نہیں کسی نے جوڑے ملا کے کوئی امیر کوئی غریب کوئی سعید کوئی شقی کوئی خوبصورت کوئی بدصورت کوئی بہت بڑا تاجر کسی دے کتے مکھن کھا رہے ہیں تے کسی دی ماں خیمے دے وچ ایڑیاں رگڑ رگڑ کے مر رہی ہے یہ تدبیریں کرنے والا کون ہے تو یہ جواب میں کہیں گے یہ کہنا عقیدہ بیان ہے بھائی زور نال بول وہ کیا دین خالق کون ہے رازق کون ہے مالک کون ہے محیی کون ہے ممیت کون ہے مدبر کون سورۃ عنکبوت پڑھو بارش برسانے والا اللہ زمین و آسمان کو پیدا کرنے والا اللہ یہ ساریاں گلاں مکے دے مشرک مندیاں میرا نبی کیڑی گل منوانا چاہتا جس نو مکے دے لوگ منن واسطے تیار نہیں ہوئے دیکھو ایک قرآن ہے جیڑی گل میں کر سکتا میں آج بھی اس کا ذمہ دار ہوں تے کل بھی اس کا ذمہ دار ذمہ دار ہے انشاءاللہ قرآن تو باہر گل نہ کر تو توجہ کرو میں پورا خلاصہ کر کے تھوڑے سامنے رکھ دیں ہے تو جی تھوڑی میں بڑی لمبی تمہید بن کے تھوڑے تک لے آئے میرے نبی منوانا چاہتے اوے مکے کے لوگوں مسائب مشکلات دکھاں بیماریاں غماں پیٹ بھر کے کھاؤ تو بھکے ہوو تو تخت ہوو تو تختے تے ہوو تو بیمار ہوو تو صحت مند ہوو تو جیل دی تنگو تاریخ کوٹھی ہوو تو آزادی دیاں فضاواں ہوو تو ہر حالت بغیر واسطے اور بغیر وسیلے کے پکارو تو صرف کس کو پکارو اے میرا نبی منوانا چاہتا اے میرا نبی منوانا چاہتا جس نو 24ویں پارے دے اندر حامیم مومن دے اندر اس دی آیت نمبر 14 دے اندر قرآن نے بیان کیتا فادو اللہ پس پکارو کہو میرے نال مانا فادو اللہ پس پکارو کس کو زور نال بولو اور جلے توحید بیان ہوئے نا اللہ دی وحدانیت الوہیت دا مسئلہ بیان ہوئے نا اللہ دی قسمیں عرش تے فرشتیاں دے جھرمٹ وچ بیٹھ کے اللہ بھی خوش ہوندا میری وحدانیت بیان ہو رہی ہے میری الوہیت بیان ہو رہی ہے لوگ بڑے محبت نال سن رہے ہیں
फदुल्लाह, बस पुकारो किसको? अल्लाह। लेकिन मैं इहो जही पुकार नहीं चाहिए कि जरूरत पावे ते मन भी पुकारो, जरूरत पावे ते गैरुल्लाह नू भी पुकारो, मेरे को भी गायबाना मदद मंगो ते गैरुल्लाह को भी गायबाना मदद मंगो। मन इहो जही पुकार नहीं चाहिए। मौला तन किहो जही पुकार चाहिए? फरमाया मुखलसीना। करो माना यार मुखलसीन दा। फदुल्लाह मुखलसीना। मैं आख्या ना, मैं अलिफ बा ता तो शुरू हो रही, ये पहली पट्टी तो मैं शुरू हो, इहो इब्तिदा है तौहीद ते मैं उहा तो ना सबक पढ़ाना सारा। मौला कियो जई खालिसा, कियो जई खालिस पुकार चाहिए। अल्लाह ने फरमाया इन्ना लकुम फिल अनआमिल इब्रा नुस्कीकुम मिम्मा फी बुतूनिही मिन बैन फरसिन वदामिन इन्ना लकुम फिल अनआमिल इब्रा। और जिम्मेदारों, और जिम्मेदारों, अल्लाह आधा प्याले ये कुरान पढ़ के जहान दियां शैयां नू वेख के तैन मेरी वहदानियत दी समझ नहीं आई ता दरवाजे ते बन्ने होए डंगर नू वेख। अनाम किस नू आदे? चौपाए, मज, गां, उठनी, बकरी, भेड़। इन्ना लकुम फिल अनामिल इब्रा। जिहड़े तुहाडे च अहले ज़ौक़ बंदे ने, कोई पढ़े लिखे, अक्सरियत पढ़े लिखे नहीं है, ते उन्हां वास्ते मैं गल करना चाहता। कदी तेरे सामने रब ने फरिश्तियां नू झुकाया? अल्लाह। कदी तेरे सामने रब ने फरिश्तियां नू झुकाया ते हुण तू इतना गिर गया, इतना गिर गया, इतना गिर गया ते तेरे समझाण वास्ते रब नू डंगरां दियां मिसालां देवणियां पे। दरवाजे पे बंधी भैंस गाय देख, नुस्कीकुम मिम्मा फी बुतूनिही, जेले तू चारा पाया, चारा जानवर दे मैदे च आया। तवज्जो है तो मैदे च मैं एक मशीनरी लाई, उस चारे ते काम करना शुरू किया, कुछ दा बनाया गोबर, वो तले बह गया, असल गिजा उत्ते आ गई। असल गिजा नू मैदे चू धक्का मारिया, जिगर की तरफ, असल गिजा जिगर च आई, जिगर फिर एक मशीनरी लाई, उसने असल गिजा ते काम करना शुरू किया। कोई दा बनाया खून, वो सप्लाई कर दिता दिल नू, ते कुछ दा बनाया दुध, वो सप्लाई कर दिता थाना नू। मिन बैने फरसिन वदमिन, जेले गिजा मैदे चाई, गोबर तू अलग कर लई, जिगर चाई, खून तू अलग कर लई, गोबर दा रंग गदला, उत्तू बदबूदार, खून दा रंग सुर्ख, उत्तू पलीत। मिन बैने फरसिन वदमिन, एक पासे गोबर पलीत आई, एक पासे खून पलीत आई। दो पलीतियां दे विचों असा तेरे बर्तन पाया लबानन खालिसा, लबानन खालिसा,
اے مشینریاں لاؤن والا کون ہے؟ شاباش شاباش باتے دودھ تیرے برتن جاوے تا تقسیم کس دے نا تے ہونا اساں تیری نازک طبیعت دا کتنا خیال کیتا تو نازک طبیعت ہے نا یہ گوبر دا ہی قطرہ بھی چاہے آ پیویا نہیں اساں تیری نازک طبیعت دا خیال کیتا او مویدو میری یہ گل غور نال سنی اساں تیری نازک طبیعت دا خیال کیتا تے دودھ دے وچ گوبر دی پلیتی نہیں شامل ہومن دتی جنی میں دودھ وچ گوبر دی پلیتی شامل نہیں ہومن دتی تو ہی میری عبادت وچ شرک دی پلیتی نو شامل نہ کیتا کر لبنان خالصا لبنان زور نہ لکھو یا لبنان خالصا آنکھو اور زور نہ لکھو ہون جنہاں نو خالص ملدا نے وہ آکھو شاباش شاباش اور کہیں تو خالص ہو سی چاہیے جنہاں نو ملدا ہو تو آکھو سانتا نہیں لگتا سانتا نہیں لگتا پانی ایک ویری پہلے ویچنا دے گھتینے نے بعد دو دی گھتینے نے بعد ہوٹل والے گھتینے دودھ دا رنگ ہو گیا نیلا بھائی خدا گواہ ہے سانتا دودھ دا ذائقہ ہی بھول گئی ذائقہ کیا ہے ساڑھے مدرسے دے پچھلے پاس ایک بڑا ہوٹل ہے اس میں تساں 2 بجے من کے آکھو بھائی مغرب دے ٹائم 5 من دودھ چاہی دا اس آکھن لے جو اے 5 من کتھو کرنا اندر سارا بن رہا مشریج بن رہا اے پاکستان شریف ہے بخشے بخشائے لوگ پتی دے وچ ملاوٹ مرچا وچ ملاوٹ ہلدی وچ ملاوٹ دودھ وچ ملاوٹ گھی وچ ملاوٹ اور اے ایسی بد تہذیب قوم ہے دوائیاں وچ ملاوٹ 2 نمبر دیکھو یارو ایک بندے نو اللہ 20 سال تو بعد پتر دیتا ہوئے لونے آنا 20 سالوں تو بعد تے تیری 2 نمبر دوائی کھا کے وہ پتر اس دا مر جائے ظالم آدمی تین کے ملے تین شرم نہیں آتی حیا نہیں آتی تین ساڑھے گورنر ہیں جیلم دے علاقے دے ہیں انہوں نے ہارڈ تکلیف ہوئی اتھے انہیں علاج کروایا آرام نہ آیا وہ لندن ٹور گئے وہ دوائیاں نال لے گئے گورنر صاحب انہاں دوائیاں چیک کیتیاں 2 نمبر گورنر تیری میری تو گل رہ گئی کدائی اے پاکستانی ہیں پاک لوگ ہیں پاک خدا دی قسم ہے جدا سرگو دے فیکٹریاں نپیاں میں نہیں ہیں مرچ ملاوٹ پتی ملاوٹ کیڑا ہوندہ ہے مبلیل جڑا کوئی اس وچ ملاوٹ تے جلو فیکٹریاں نپیاں منیاں دوے دن اخبار خبر چھپ دیئے بھئی اے ملزم گرفتار ہو گئے تے فیکٹری نپی گئی ہے تے 2 نمبر کم ہو رہا او ملزم کیسے ہوندے سر تے ٹوپی تے چہرے تے داڑھی انا للہ انا الیہ تے نماز اے سکھا رہی کہ ملاوٹ کر 2 نمبر کم کر جنہیں میں تن دودھ خالص دیتا انہی آپ تو میری پکار بھی خالص دیتا کر لبنان خالصا اردو کے مطالبہ کیتا فدعو اللہ مخلصین پس پکارو اللہ کو خالص اللہ دن لیوانے لے خالص لینا لیوانے لے خالص لینا
ہر شے من خالص لبے، بیوی لبے تا خالص، اولاد لبے تا خالص، گھیو لبے تا خالص، مکھن لبے تا خالص، مرچاں خالص، چاہ دی پتی خالص۔ میاں علی کھلوتا ماکھی دا ذکر نہیں کرتا گا۔ اے آپ خالص بننے قسم کہنے بے اللہ دی قسم میں خالص ایسا آپ بنایا۔ لین لے خالص ہر شے لبے تو خالص، لین لے خالص تے جلے دیوڑ دی واری آوے تبت ولاکے مرے نا میری انہ دے اگوں تبت انہ نہیں، اس ویلے ولاکے تے آ جائیں میری سندہ نہیں تے انہ دی، میں گناہگاراں تے نیکن، اے محبوب اللہ دے رتے ہوئے بزرگن انہ دی نہیں موڑتا، میں گناہگاراں پلیتا میری نہیں سندا۔ میں بالکل سیاسی بندہ نہیں تے نہ میں سیاسی گل کرنا چاہتا۔ اس مجمع ہر قسم دے بندے بیٹھے تھے، مسلم لیگ دے بندے بھی ہو سن، پیپل پارٹی دے بھی ہو سن، تحریک انصاف دے بھی ہو سن۔ تحریک انصاف دی آخر ضرورت ہی کوئی نہیں، میاں علی کھلوتا وہ تو میاں علی والا بھگت بھی رہے۔ جماعت اسلامی دے بھی ہو سن، جمعیت علماء اسلام دے بھی ہو سن، ہر جماعت دے بندے ہو سن، ٹھیک ہے سیاست ہے۔ تو سمجھنے دسو اے جیلے مسلم لیگیاں دی حکومت ہوندی ہے تا پپلیاں دے کم ہونے نہیں، اے مسلم لیگیاں دی حکومت ہوندی ہے تے میاں والی جڑے تحریک انصاف والے جتے کھلوتے ہیں انہوں دے کم ہونے نہیں ہوندے۔ سادہ وزیر ہے سرگودے دا تسنیم قریشی، وہ پیپل پارٹی دا آئی، مرکز پیپل پارٹی دی حکومت آئی، پنجاب نون دی حکومت آئی، وہ تسنیم قریشی بڑا قریبی سارا ساتھی ہے۔ تے میں کم آکے تے من لگا استاد بھائی جی اے ہوٹر جڑا ہوتے لگ گیا نا اے نہ ویکھو، تھانے دار بھی میری کوئی نہیں سن۔ تے جیلے پیپل پارٹی دی حکومت ہوئے تو وقت مسلم لیگیاں دے کام ہونے، اپنیاں دے کام کرنے تے پرایاں دے نہ کرنے، اے سیاسی لٹیریاں دا کام نہیں۔ او رحمان تا بنسیئی جدا دوستا تو پہلے دشمنہ دی سنے، حت رحمان نہیں ہو تے جے پرایاں دی نہیں سندا تے گناہگاراں دی نہیں سندا، رحمان کس دا رحیم کس دا؟ او رحمان تاں بڑسی جدا اپنے تو پہلے بیگانیاں دی سنے۔ توجہ ہے تو ابھی میں آکھا نا میں پہلا کہتا تو اڑے کے پڑھنا الف باتا، توجہ ہے۔ اللہ ابلیس نو آکھیا بھی آدم نو سجدہ کر، اس آکھیا میں نہ کریں، اے میاں علی جڑی نہ میں بھی بڑی سخت نہ کریں، کیوں نہیں کریں دا؟ کہ میری مرضی میں نہیں کرتا، انا خیروں منو۔ اللہ نے فرمایا نکل میری جنت چوں، او زاگا سنبھال اپنی جنت، میں اے جانا۔ سچی سچی گل کرو، آج تک ایو جیا اللہ دا نافرمان کوئی ویکھے؟ سیلز مین اپنے مالک نال اس لہجے چ گل کرے، خدا دی قسم مالک برداشت نہ کرے، مظاہرہ کرے نا مالک نال تو مالک برداشت ہو چے جائے کہ خلاق عالم۔ دو بدو علامہ اقبال نے ایک مکالمہ لکھا نا، جبریل دی تے ابلیس دی ہو گئی ملاقات، جبریل ابلیس نو کیا، ابلیس جبریل نو کیا، وہ کرنیا مکالمہ علامہ اقبال صاحب آخر دوتے
ابلیس کی گل تے ختم کر رہے ہیں اس مکالمے میں. ابلیس جبریل نو آتا میں کھٹکتا ہوں دل یزداں میں کانٹے کی طرح. یزداں آتے نے اللہ نو, میں کھٹکتا ہوں دل یزداں میں کانٹے کی طرح. میں اللہ دی آنکھ چ کنڈے آر کھڑکدا ہوں. اور تو جبریل تو فقط اللہ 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 تیرا کیوں. اللہ فرمایا کھڑے ہو جا, بیٹھ جا. تو بیٹھ گیا, سجدے میں چلے جا, چلا گیا. میں نے ویکھ ایک نہیں مننی, یہ جنا فرمان کے دیکھ سجدہ کر. اس آگے میں نہیں کرنا. کیوں نہیں کرنا؟ میری مرضی میں نہیں کرنا. نکل میری جنت سے. اس آگے سنبھال اپنی جنت. اے میں جا رہی, پتہ نہیں کہ خیال آیا, واپس پلٹیا. مولا میری ایک دعا ہے. اللہ نے فرمایا مانگو. تیرے ہاتھوں کو بھی خالی واپس کرتے ہوئے مجھے شرم محسوس ہو رہی. شیطان دی سنی کہ نہیں سنی, بات منی کہ نہیں منی, اس جو منگیا دتا کہ نہیں دتا. حدیث جاندہ ایک پیغمبر بارش کی دعا منگن واسطے باہر نکلے. بارشاں بند ہو گئی, قحط پہ گیا جنہیں ساڑھے ہاں پہ گیا. ساڑھے ہی تو بارشاں بند ہوئی کہ کون نہیں ہوئی. 4-5 مہینے ہو گئے. تھوڑی جی پچھلے دن بارش ہوئی, وہ بھی روح دی نہیں ہوئی. اللہ ناراض ہے. ہوں ماشاءاللہ ماشاءاللہ. تو سامنے آکھیا بے بامی اللہ بارش دے یا نہ دے, وہ شرط آسامی مشکل ہی کرے, سوکھا نہیں کرنا. سوکھا بیٹھ رہا بیٹھ رہا. جڑے چون لگ سی میں آپ تھوڑی جان چھوڑ کے میں آپ تھوڑی جا سکتا. باہر نکلے, جلے باہر پہنچے نا, اللہ دے پیغمبر آکھیا واپس پلٹو, کوئی دعا نہیں مانگنی. حضرت گھر سے نکالا, گرمی میں پسینے میں شرابور, میدان میں پہنچے, بن دعا مانگے واپسی. کیوں؟ وقت کے پیغمبر نے کہا میں یہ اس میدان میں پہنچیا, اللہ نے من ایک چیمٹی دکھائی. چیمٹی جانتے؟ کیڑی کیڑی پپیلی ایسا نہیں آتا, ایسا کیڑی آتے. بندیا دور ہو رہا باتے پپیلی شروع نہ کی آتے کیڑی, وہاں بچن والے بھی کیڑی تھے. آگے چیمٹی کیڑی. میں نے ایک ننھی سی چیمٹی کو دیکھا, وہ ننھے ننھے ہاتھ اٹھا کے رب سے بارش کی دعا مانگ رہی تھی. اللہ نے فرمایا میرے پیغمبر پلٹ جاؤ, میں نے چیمٹی کی دعا سن کے بارش برسانے کا فیصلہ کر لیا. قال ربکم ادعونی استجب لکم, تمہارا رب کہتا ہے مجھے پکارو میں تمہاری پکاروں کا جواب دیا کروں. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمان. الحمدللہ رب العالمین, والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. اللہم یا ارحم الراحمین ارحم علینا. اللہم اغثنا غیثا مغیثا, اللہم اغثنا غیثا مغیثا, اللہم اغثنا غیثا مغیثا. یا اللہ خوشگوار بارش عطا فرما, یا اللہ خوشگوار بارش عطا فرما, یا اللہ رچدی پچدی بارش عطا فرما. اے جس کارے چا جمع ہیں ساڑھے میرے ہم نام ہیں عطا اللہ صاحب اور انہوں نے باقی آباب بزرگ بھائی ساتھی جنہوں نے انتظام و انصرام کیتا اور اتنا خوبصورت پنڈال سجایا. انہوں واسطے دعا کرو اللہ انہوں نے علم عمل عمر گھر بار رزق حلال آل اولاد اللہ مزید برکتاں عطا فرمائے. اللہ انہوں کسی دا محتاج نہ کرے, اپنے دروازے دا محتاج رکھے. اللہ انہوں نے گھروں آفات تو مصائب تو پریشانیاں تو
صرف انہاں دے گھراں نو کیوں سارے مسلماناں دے گھرانیاں نو اللہ مصائب تو آفات تو اختلاف تو رولیاں تو اللہ اپنی پناہ چ رکھے اللہ پیار محبت یگانگت یکجہتی اس دیا فضاواں اللہ ساڈے درمیان پیدا فرمائے کہ سن رولیاں تو اختلافات تو جھگڑیاں تو اللہ تعالیٰ بچائے یا اللہ سارے سارے دا خاتمہ بالایمان فرما کل ایمان دی حالت اٹھا اپنے پیارے پیغمبر دے حوض کوثر تو جام عطا فرما اپنے پیارے پیغمبر دے جھنڈے تے تلے جگہ عطا فرما اپنے پیارے پیغمبر دی شفاعت نصیب فرما یا اللہ پیارے پیغمبر دی شفاعت نصیب فرما ملک عزیز پاکستان دی سالمیت واسطے سلامتی واسطے دعا کرو اللہ سارے ملک نو استحکام عطا فرمائے سالمیت عطا فرمائے سلامتی عطا فرمائے اللہ سارے ملک دی بدامنی امن نال تبدیل کر دے اللہ سارے ملک نو امن دا گہوارہ بنا دے امن دا گہوارہ بنا دے اللہ سارے ملک دیا سرحداں دی حفاظت فرمائے چار دیواری دی حفاظت فرمائے کہ جتنے اس ملک دے دشمن ہیں اندرونی یا بیرونی یا اللہ سارے ملک دے سارے دشمناں نو تباہ و برباد فرما دے انہاں دے ارادے خاک وچ ملا دے کہ سارے ملک دی حفاظت فرما وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلی آلہ واصحابہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین.